پڑھنو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ جنہ دوستان نے محبت نال درود شریف پڑھے میں تھوڑا تھوڑا قریب تھیا، جنہ نہیں پڑھیا بیٹھے رہو۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ وعلى آلہ واصحابہ الذین اوفوا وعدہ الذين هم مفاتيح الرحمة ومصابيح الغرر، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن، ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ وقال النبي صلى الله عليه وسلم: إني لوددت أن أقتل في سبيل الله ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل، آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ مخدوم مکرم، مخدوم العلماء، خطیب اعظم، فخر القراء جناب حضرت مولانا قاری کفایت اللہ صاحب دامت برکاتہم العالیہ دے حکم دی تعمیل کردے ہویاں بھائی محبوب عالم صاحب دے دعوت تے پہلی دفعہ حاضری ہو رہی ہے۔ دعا فرماؤ اللہ پاک تھوڑی میری حاضری اپنی بارگاہ قبول فرمائے۔ اللہ تعالیٰ تو سارے دوستاں کو اچھی آواز نال آمین آکھن دی بھی توفیق عطا فرمائے۔ آج دی میری تقریر
اور اس علاقے چ پہلی تقریر ہے شہادت حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے عنوان تے مفصل مدلل تا انشاءاللہ حضرت قاری صاحب گفتگو فرمیسن تے میں تساں دوستاں دے سامنے یہ گال پیش کرنی ہے جو صحابہ کرام اور اہل بیت عظام دی عظمت کو وزن کرن واسطے ترازو اللہ دا قرآن ہوئے اور نبی سائیں دا فرمان ہوئے بلا پھیرا دینے ہیں صحابہ اہل بیت دی عظمت واسطے اللہ دا قرآن کافی ہے، نبی سائیں دا فرمان کافی ہے۔ صحابہ تے اہل بیت دی عظمت واسطے تاریخ دی ضرورت ہی نہیں۔ توجہ ہے؟ تاریخ دا سہارا تا او کھنے جیندہ تذکرہ قرآن چ نہ ہوئے، تاریخ والے پاسے تو او ونجے جیندہ تذکرہ نبی سائیں دے فرمان تے نبی دی حدیث چ نہ ہوئے۔ کوئی گل سمجھا نہیں پی؟ صحابہ کرام اور اہل بیت عظام دی عظمت واسطے اللہ دا قرآن کافی ہے اور نبی سائیں دا یہ لفظ اکھویسا نبی سائیں دا فرمان کافی ہے۔ انہا ہستیاں کو تاریخ دی لوڑ ہی نہیں۔ توجہ ہے؟ اور اگر کوئی شخص یہ آکھے جو میں صحابہ اہل بیت دی عظمت کو وزن کرے ساں تاریخ تے، تو ایدی مثال ایمیں ہے جی میں کوئی بندہ سونا چاندی چاہ کے وزن کرامن گیا کھڑے لکڑی دے ٹال تے۔ توجہ ہے؟ کہ زبان نہ ہلے تو سر چہلاؤ میں پتہ لگوے سی۔ میں بیٹھا عرض کرے نا کچھ گالی سمجھاونا چاہنا میں طالب علم علماء دا خادمہ تنظیمہ علیہ سنت دا ورکراں علامہ عبدالستار توسوی رحمت اللہ علیہ سارے استاذن اور محسن اہل سنتن بولو تو صحیح۔ میں بیٹھا عرض کرے نا کہ صحابہ اہل بیت دا تذکرہ جب قرآن ہی چ موجود ہے، آمنہ دلال دے فرمان ہی چ موجود ہے، تاریخ دی ضرورت بولو نہیں۔ اگر کوئی شخص قرآن کو چھوڑ کے نبی دے فرمان کو چھوڑ کے صحابہ اہل بیت دی عظمت کو اگر کوئی وزن ونج کریں دے تاریخ دے ترازو تے، ایدی مثال ہی میں ہے کہ جی میں کوئی سونا چاندی کو وزن کرامن واسطے لکڑی دے ٹال تے ونج کھڑے۔ ایمان نہ لسو جڑا سونا چاندی وزن کراون لکڑی دے ٹال تے گیا کھڑے یہ پاگل نہیں؟ بولو تو صحیح، پاگل ہے کہ کہنا؟ احمق ہے، بے وقوف ہے، اندھا دماغ ٹھکانے نہیں، اس دے اندر عقل و شعور اور دانش نہیں، او انسان کوئی فہمیدہ اور سنجیدہ انسان نہیں۔ اور جب عقل ٹھکانے نہ ہوئے اون قرآن کو بھی چھوڑنے میں نبی دے فرمان کو بھی چھوڑنے میں۔ تو آپ آدھے بیٹھے ہو کہ جیڑا قرآن حدیث کو چھوڑ کے تاریخ والے پاسے بنجیں او پاگل ہے، جڑا سونے چاندی کو وزن کرامن واسطے لکڑی دے ٹال تے ونجے اے بھی پاگل ہے۔ آکھو بے شک اونچی آواز نال آج ذہن بناؤ جو صحابہ تے اہل بیت دی عظمت واسطے وزن واسطے ترازو اللہ دا قرآن ہوئے، نبی سائیں دا فرمان ہوئے۔ لیکن جڑے لوگ قرآن و سنت کو چھوڑ کے تاریخ دا سہارا گھندن اوندی بھی وجہ ہے، اوہی لسی بجا اوندی بھی وجہ ہے
اون دی وجہ ہے کہ ہر کافر نے، ہر مشرک نے، ہر ملحد نے، ہر بے دین نے، توجہ ہے پیشندی چاہت کو ملی ہے، پیتی بیٹھے ہو، بہت خیر ہے، توجہ ہے مارکا، ہر کافر نے، ہر ملحد نے، ہر بے دین نے، ہر بد مذہب نے، ہر مشرک نے، ہر میدان دے اندر صحابہ کو لو مار کھا دیے. بولو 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 اونچی آواز نہ. ہر کافر نے، ہر ملحد نے، ہر بے دین نے، ہر بد مذہب نے، ہر میدان دے اندر صحابہ و اہل بیت کو لو مار کھا دیے. توجہ ہے. پھر جڑا مار کھا کھڑ دے وہ ہمیشہ مندے ہی کٹ دے. بولیں دے نہیں وے پائے، بولیں دے نہیں وے پائے. جڑا مار کھا دی کھڑا ہوں دے وہ مقابلہ تک کر نہیں سکتا. تھوارے علاقے دا میں کو نہیں پتا، سارے دار دین پناہ رواج ہے جی جڑے ولا چھوار تے چھوٹا چھوار بھیڑ پویں نا پیچھے وڈا چاہ دسیں دس، پیچھے چھوٹا اتو تو نہیں وال سکتا، پیچھے مندے کٹ دے. معلوم تھیندے جڑا صحابہ تے اہل بیت دے گلے شکوہ کھڑا کریں دے، معلوم تھیندے اے صحابہ اہل بیت کو لو مار کھا دی کھڑے. بولو تو صحیح، بولو تو صحیح. توجہ ہے مارکا. آج عقیدہ بناؤ، نظریہ بناؤ، جے صحابہ دی شان بیان کرو اللہ دا قرآن کافی. اہل بیت عظام دی شان بیان کرو اللہ دا قرآن کافی، نبی دا فرمان کافی. صحابہ و اہل بیت کو تاریخ دی ضرورت ہی نہیں. آکو سچے اونچی آواز نال، اونچی آواز نال. جے ناراض نہ تھی وہ تو آکھاں چاہ. زندگی گزر گئی ہے میرے علماء دی، صحابہ و اہل بیت دے دفاع کریں. کچھ اللہ کو پیارے تھی گئے تے اساں ہن تیار ہیں کیتی ودے ہیں تے جناب ہونی اتھائیں دے. بولو تو صحیح. تساں انتظار وچوں مولوی صاحب ڈوڑا کیڑے ویلے پڑھ دے. توجہ ہے مارکا، توجہ ہے مارکا. تو میں پہلے عرض کیتے جو بیرونی واقعہ، بیرونی قصہ، بیرونی کوئی تاریخ دی کہانی او اوہا منیسوں جیڑی قرآن دے مطابق ہے اور نبی دے فرمان دے مطابق ہے. گل سمجھے کہ نہیں؟ ہن مثال دے طور تے تاریخ آکھے، تاریخ اے گال کرے جو صحابہ و اہل بیت دے اندر نزاع ہا، جھگڑا ہا، بغض ہے، عداوت ہے، دشمنی ہے. تاریخ اے آکھے تے اللہ دا قرآن کیا دے رحماء بینہم. بولو تو صحیح. تاریخ صحابہ اہل بیت دے درمیان دشمنی پیدا کرے، تاریخ صحابہ اہل بیت دے درمیان عداوت اور بغض پیدا کرے. تاریخ دے اندر اگر ایک آلا ونجے کہ صحابہ اہل بیت ایک دوجے دے دشمن تے مخالفن، لیکن قرآن دے نہیں اے تاریخ جھوٹی ہے. رحماء بینہم، صحابہ اہل بیت بھائی بھائی ہاں. بولو تو صحیح، بولو تو صحیح. میں جوڑ دا بات بیٹھا کرنا، میں جوڑ دا بات بیٹھا کرنا. صحابہ و اہل بیت یہ لفظ اکھویساں، صحابہ و اہل بیت اونچی آواز نال. محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. علماء نے تے نکتہ لکھے کہ محمد الرسول اللہ والذین معہ، والذین معہ تو مراد ابو بکر صدیق ہے. اشداء علی الکفار تو مراد فاروق اعظم ہے. رحماء بینہم تو مراد حضرت عثمان غنی ہے. تراہم رکعا سجدا،
میں پڑھ دے ونجو ای تو مراد میرا پیر علی ہے توجہ ہے گال قرآن دیئے معیار قرآن معیار آمنہ دے لال دا فرمان معیار تاریخ نہیں آکو بے شک اچھی آواز نال ذرا اچھی آواز نال کسوٹی اللہ دا قرآن ہے کسوٹی نبی سیدہ فرمان ہے لیکن دشمن بڑا عیار ہوں دے دشمن بڑا چالاک ہوں دے توجہ ہے سجاگ بیٹھے ہو دشمن بڑا چالاک ہوں دے حضرت جی اگر بلب کو پتھر مارے ہا پکڑے بنے ہا اگر بلب کو وٹا مارے ہا پکڑے بنے ہا لیکن اون دشمن نے کیا کیتے درمیان چو ویراں کٹن شروع کر دیتے جن دے ذریعے روشنی آندھی پئی بولو بولو جن دے ذریعے روشنی اگر بلب کو وٹا مریندا پکڑا بنے ہا لیکن یہ دشمن نے درمیانی چو ویراں کٹن شروع کر دیتن جن دے ذریعے روشنی آندھی پئی ہے معلوم تھی دے اے ویریں دا دشمن نہیں اے روشنی دا دشمن ہے جے ناراض نہ تھیوے تا آکھاں چاہ اگر اے دشمن دین دا انکار کرے ہا پکڑا بنے ہا لیکن جن دے ذریعے نال دین آئے جن دے ذریعے نال قرآن آئے جن دے ذریعے نال نبی دی حدیث تے نبی دا فرمان آئے ان درمیان چوں او ویراں کٹن شروع کر دیتن معلوم تھی دے اے انسان دا دشمن نہیں دراصل او دین دا دشمن ہے آمنہ دے لال دے فرمان دا دشمن تو گال سمجھ دے بیٹھے حضرت قاری صاحب سمجھ دن یہ سارے گالیں ہی کی کتاب جو نہیں مل دیں ورگردانی کرنی پوندی ہے میں سمجھو علماء کرام سمندر چ غوطے لا لا کے موتی تلاش کر کے تو حضرات دے سامنے پیش کریں نا کیا ضرورت ہے سا کو دفاع صحابہ کرن دی کیا ضرورت ہے سا کو دفاع اہل بیت کرن دی این واسطے جو اے صحابہ و اہل بیت پورے دین دے گواہ ہیں بولو تو صحیح صحابہ اہل بیت پورے دین دے گواہ ہیں اور میرے قائد میرے استاد مکرم محسن اہل سنت علامہ عبدالستار صاحب توسوی رحمت اللہ علیہ فرمیندے رہنے لوگو صحابہ نبی دے دین دے گواہ صحابہ نبی دی تبلیغ دے گواہ وہ تبلیغی ہو بیٹھے ہو کوئی نہ تو سب بلیں دے جنہی میں تھوڑے بسترے تے نہیں چاہ گئے انہوں دا بسترہ ہی اپنا ہوں دے کھاون پکاون بھی تے کئی بندے تبلیغیں کو دے دے وجن 106 دے ٹمپریچر تے بخار چڑھا دے میں کہ تپ چڑھنے اے نہیں چھوڑیں دے بولو تو صحیح اے انشاءاللہ چلا لوا کے چھوڑے سے بولو تو صحیح جڑے پرواہ کہیں نہیں کریں دے او ڈاٹھے نہیں بولو تو 4 مہینے لوا کے چھوڑیں دے پیغمبر دی تبلیغ دے گواہ صحابہ ایمان اللہ انگلے تو ہمیں میں ہم میرے علماء ہن اولیاء ہن صلحاء ہن کوئی علاقے دا ملک تے خان ہاں نبی سہیں دے زمانے بیا کوئی ہاں نبی دے زبانے نبی دی اہل بیت ہائی نبی دے صحابہ ہن این واسطے میں آدھا بیٹھا نبی دی تبلیغ دے گواہ صحابہ نبی دے جہاد دے گواہ صحابہ نبی دی نماز دے گواہ صحابہ نبی دے نشست و برخاست دے گواہ صحابہ نبی دی ہجرت دے گواہ صحابہ نبی دے معراج دے گواہ صحابہ قرآن کو لکھن والے صحابہ بولو تو صحیح قرآن کو لکھن والے صحابہ اور ہر حدیث دا راوی صحابہ بولو بولو ہر حدیث دا راوی صحابہ جو ناراض نہ تھی وہ تو میں گال آئی بیٹھی آنکھاں چاہ ناراض نہ تھی سو پہلی سوری سے ملاقات ہے آنکھاں چاہ میرا انداز جارحانہ انداز نہیں ہوندا لیکن گال لکے ساں کہنا اگر تقریر سمجھ نہ آوے گال سمجھ نہ آوے اجا میں ٹکر کھامنے تو ساں دے پینیا ہے ہو سو بولو تو صحیح آکے پوچھ سکتے ہو حضرت قاری صاحب حضرت مولانا قاری کفایت اللہ صاحب یہ عملے دے خطیب ہیں جلے اساں پڑھ دے ہاسے پرانے عالم ہیں پرانے خطیب ہیں انہیں کو پوچھ سکتے ہو میرے کو پوچھ سکتے ہو دین ضد دا نا نہیں دین ہر دھرمی دا نا نہیں دین ضد اور بغض اناد دا نا نہیں دین افہام و تفہیم دا نا ہے دین سمجھن سمجھاون دا نا ہے تساں چکو میں دساں میں چکا تساں دسو حضرت تو سے فرمائیں دین تھوڑا میرا سانجھا ہے کہ تساں لفظ سنیا ہو سی
توجہ ہے مارکا پورے دین دے گواہ صحابہ و اہل بیت آکھو بے شک تے جڑی گال میں کرنا چاہنا تے پیشگی میں معذرت کیتی ہے جو ناراض نہ تھی وے جو تساں ناراض بہت جلدی تھی پوندے ہو لیکن گال اتنا کچھ ہے جو حضرت علی تے حضرت فاطمہ دے نکاح دے گواہ صحابہ گال موک نہ گئی بولو تو صحیح حضرت توجہ ہے میں بیٹھا دا حضرت علی تے حضرت نکاح دے گواہ صحابہ آکو بے شک اونچی آواز نال کشف الغمہ دی عبارت ہے جڑے ویلے نبی سے اپنی بیٹی فاطمہ زہرا خاتون جنت حسنین کریمین دی اماں حسنین کریمین دی اماں بولو تو صحیح میں حصہ ملے نا جو میں اہل بیت دا غلام ہاں حضرت حسین کو اپنا پیر منینا اپنے پیران دا پیر منینا اپنا مقتدا منینا پیشوا منینا رہبر و رہنما منینا اور اساں تا آدھے ودے ہیں حضرت حسین دی شان ودے اساں سنیاں دا ایمان ودے پھر میں کیوں نہ پڑھاں پڑھو ہر دم درود ان پر لیاقت ہو تو ایسی ہو پڑھو تسا نہ پڑھ سو اساں پڑھتے رہنے اللہم صلی علی محمد وعلا بولو وعلا آل محمد پھر میں کیوں نہ کہاں پڑھو ہر دم درود ان پر لیاقت ہو تو ایسی ہو علی بابا نبی نانا علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو تلے خنجر کرے سجدہ عبادت ہو تو ایسی ہو سر تھا جن کا سجدے میں سر تھا جن کا سجدے میں پڑھا اس نے کلام اللہ ملائک بھی ہوئے حیران ملائک بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو آمنہ دلال حبیب کبریا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے اپنی بیٹی لخت جگر نور نظر جنتی عورتاں دی سردار حضرت بی بی فاطمہ دا نکاح پڑے حضرت علی سینال آپ نے فرمایا ابو بکر آون بولو بولو آپ نے فرمایا ابو بکر آون میرے قریب بیٹھ جا عمر تو میرے قریب بیٹھ جا اور یہ لفظ کھڑن کتاب دے اندر انی اشہدکم انی قد زوجت فاطمہ بعلی میرا ابو بکر میرا عمر میں اپنی بیٹی دا نکاح پیا پینا حضرت علی سینال میں تے کوئی نہ ڈوہائیں ابو بکر عمر تھا کو میں ڈوہائیں کوئی نکاح دا گواہ بنینا توجہ ہے مارکا توجہ ہے بس یہ دو بنیادی گالیں یاد رکھنے بنیادی گالیں پہلی گال تے جو معیار اللہ دا قرآن ہے معیار آمنہ دلال دا فرمان ہے آکو بے شک تاریخ نہیں تاریخ اون ویلے ضرورت پوسی جڑے ویلے قرآن چو گال نہ ملے نبی دے فرمان چو گال نہ ملے اور دوسری گال یہ بھی عرض کراں تاریخ دی گل بیرونی واقعہ او اسا منیسوں جڑا قرآن دے مطابق ہے نبی دے فرمان دے مطابق ہے آمنا وسلمنا وصدقنا من گھنسوں جی اگر او بیرونی واقعہ قرآن دی بھی مخالفت کریں دے نبی دے فرمان دے بھی مخالفت کریں دے فہو ردن وہ ناقابل قبول ہے آکو بے شک امید ہے تو صحیح گال نال اتفاق کرے سو بولو تو صحیح گال سمجھے کہ نہیں شہادت نعمت ہے مصیبت نہیں آکو بے شک اونچی آواز نال شہادت نعمت ہے مصیبت نہیں اور پھر شہادت ہر کہندہ مقدر ہی نہیں اے تمغہ قسمت والے کو نصیب ہوں دے اے نعمت شہادت والی نعمت اے قسمت والے کو نصیب ہوں دیئے
سارے ایک بہت بڑے اللہ والے گزرے، حضرت مولانا گلشیر احمد آوان رحمت اللہ علیہ، نہ تو سنیا ہو سی، یہ بڑی عمر والے بزرگ بیٹھن تھے۔ مولانا گلشیر احمد آوان رحمت اللہ علیہ ضلع اٹک ملو والی دے رہن والے ہن۔ حضرت عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دے ہم اثر ہن، ہم زمان ہن۔ مولانا گلشیر احمد آوان رحمت اللہ علیہ کو نواب امیر محمد کالا باغ نے قتل کروایا ہے مسئلہ ختم نبوت دی خاطر۔ مولانا گلشیر آوان جڑے ویلے شہید ہو گئے، عطا اللہ شاہ بخاری کو اطلاع پہنچی ہے۔ امیر شیر عطا اللہ شاہ بخاری اتھائیں گئے، جلسہ ہا، احتجاج ہا۔ میں او تقریر نہیں دہراونا چاہتا جڑا جملہ میرے عنوان نال متعلق ہے، میں او دسنا چاہنا۔ عطا اللہ شاہ بخاری بہت وڈا خطیب آ، خطابت تو انہاں دے گھر دی لونڈی ہے۔ بخاری صاحب دا گالی بڑے عجیب ہو جان۔ ایک دفعہ فرمانے پہ اہدنا الصراط المستقیم دا 3 ترجمے کیتے نے۔ ایک ترجمہ تا تساں آپ جان دیو، اے اللہ سے میں کو سیدھے راہ تے چلا آدھراں دیو۔ ایک تو معنی ہے اے اللہ میں کو سیدھے راہ تے چلا، بیا معنی بخاری صاحب کیتے اے اللہ میں کو سیدھا راستہ بتا، چلا اور بتا۔ تریجا کیتے نے اے اللہ میرا ہاتھ پکڑ کے جنت وچ پہنچا۔ آخنا سبحان اللہ۔ یہ 10 سالی گال کہانی جو 10 تے چلا، بس میرا ہاتھ پکڑ کے جنت وچ پہنچا۔ بخاری صاحب دا گال ہی بڑے عجیب ہونے آن۔ عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرمینے آن، تقریر فرمینے آ گلشیر، میں نے سنا تھا آوان بہت سخی ہوتے ہیں لیکن تو بخیل نکلا۔ تقریر فرمینے انہاں دے شہادت دا ایک جلسہ ہا، احتجاج ہا نواب صاحب دے خلاف کہ سارے عالم کو کیوں شہید کیتے ہوئے۔ تقریر دے اندر فرمینے او گلشیر، میں نے سنا تھا آوان بہت سخی ہوتے ہیں لیکن تو بخیل نکلا، اپنے لیے شہادت کی دعا مانگی، میرے لیے کیوں نہیں مانگی؟ توجہ ہے؟ میں تو سنیا ہاں جو آوان بڑے سخی ہونے لیکن تو بخیل نکلے، اپنے واسطے شہادت دی دعا منگی آئی، اللہ تے کوئی تمغہ عطا فرمائے، میرے واسطے کیوں نہیں بھی منگی؟ معلوم تھے بخیل ہیں۔ اگلا جملہ بڑا قابل غور ہے، عاجزی دی حد کر دیتی ہے بخاری نے۔ فرمانے ہاں جس جانور میں کوئی عیب ہو وہ قربانی پر نہیں لگتا۔ جس جانور میں کوئی عیب ہو وہ قربانی پر نہیں لگتا۔ تا شہادت نعمت ہے مصیبت نہیں، آکو بے شک اونچی آواز نال اگر شہادت مصیبت ہوئے ہاں آمنہ دلال شہادت دی تمنا نہ کریں نا۔ میں پڑھی بیٹھا حدیث پاک دے اندر، رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لَوَدِدْتُ أَنْ أُقْتَلَ فِي سَبِيلِ اللَّهِ ثُمَّ أُحْيَا ثُمَّ أُقْتَلْ ثُمَّ أُحْيَا ثُمَّ أُقْتَلْ۔ تھوڑے میرے پاک پیغمبر سارے انبیاء دے افسر، اچھی آواز نہ لاکھونا سبحان اللہ، دوئے جہانہ دے سردار، نبیاں رسولاں دے سردار، اولین تے آخرین دے سردار، نوریاں تے بشریاں دے سردار، سید الانبیاء، افضل الانبیاء، امام الانبیاء، مقصود کائنات، اللہ دے پیارے حبیب نے اللہ دی بارگاہ بھی دعا منگی، یا اللہ میری دلی تمنا ہے کہ میں تیرے نا تے شہید کیتا ونیاں، ولا میں کو دنیا تے بھیجو، ولا شہید کیتا ونیاں ولا دنیا تے بھیجو، یعنی بار بار تیرے نا دوتے شہید تھیونا بہت پسند ہے۔ اور یہ دعا منگی ہے میرے پیر عمر نے، آگونا سبحان اللہ، جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر یہ دعا منگن، اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد حبیبک۔ اللہ دو تمناوائن حضرت عمر آدھے اللہ سیاں دو تمناوائن، دو آرزوائن۔ پہلی تمنا ہے کہ میرے ہوتے موت جدہ بھی آوے، شہادت دی موت آوے، اور دوجی تمنا ہے جو موت بھی شہادت دی آوے تے آوے بھی تیرے محبوب دے شہر دے اندر، آوے بھی تیرے محبوب دے شہر دے اندر۔ ضلع لیا والو اللہ نے حضرت عمر دیاں دعائیں آرزوان پسند بھی فرمایا تے قبول بھی فرمایا۔ صبح دی نماز مسجد نبوی دے اندر امیر المومنین آپ کھڑا پڑھیں دے، حضرت عمر آپ کھڑا پڑھیں دے امیر المومنین۔
नाराज न थी सो बई गाल ज़हनी चाह गई है आखा चा फारूक आजम रजी अल्लाह ताला अन्हु मस्जिद दा इमाम भी है और मुल्क दा इमाम भी है। जिला लिया वालों अमानतन में थोड़े गाल हवाले पिया करे ना, जब तक मस्जिद दा इमाम मुल्क दा इमाम नहीं बनता उतने ती हालात तब्दील नहीं हो सकते। तवज्जो है, जब तक मस्जिद दा इमाम मुल्क दा इमाम नहीं बनता उतने ती हालात इवें दिगर गू रासन इवें खलफशान रासी अमन मिलसी ता उन वेले खुशहाली मिलसी ता जेरे वेले मस्जिद दा इमाम मुल्क दा इमाम बनसी। और मैं तो बैठा हदा जो सारे पीरो मुर्शद हजरत सिद्दीक अकबर ने खिलाफत की थी, हजरत उमर ने इमारत की थी, सहाबा किराम ने इमारत की थी। इस वास्ते में दावे नाल हदा जब तक मस्जिद दा इमाम मुल्क दा इमाम नहीं बनता उतना ती हालात तब्दील नहीं हो सकते। तवज्जो है, नाराज थी गया मैं वोट मंगण नहीं आया। हाँ मता मौलवी साहब पता नहीं क्या कितना गाल कहन गए, मैं वोट मंगण नहीं आया लेकिन दसेंदा बैठा मसला समझाना बैठा। असन जेड़े पासे वेने पे है ना, हजरत डेरवी साहब फरमाने रहमतुल्लाह अलैह, अल्लामा अब्दुल कादिर डेरवी साहब एक बंदा हा जो को हिक दे दू नजर दियान हकीम को गए। हकीम साहब आके किवें आयो, वो आके मैं को हिक दे दू नजर देन, यानी मैं बीमार हाँ मैं को हिक दे दू नजर देन। तो वो आके बोल तुम त्राए क्यों आयो? हकीम आपको त्राए नजर दियान तो जो मार का हकीम को आप कुतराए नजर दियान जे को आप कुतराए नजर दे उनका इलाज क्या करे सही? जेड़े आप बदमाश होवे मुल्क दे अंदर अमन कायम किवें करे सही? नाराज थी गए मेरे ख्याल वाह जरा कुराड़ा थी गए, वाह जरा सख्त थी गए। तवज्जो मार का ए भाई महबूब आलम साहब कोई हलवा शलवा खवावे हा तो मैं कूल आवाज करा हा। हुण तो मुर्गियां इो जियां आ गए जेड़े अपने जंघानी झले ने साकू मिट्टी फैदा रहे। तवज्जो मार का आन पिछो लगे हलवा मौली हलवा खादन हुण पुछदा कोई नहीं। बाबा थाको हलवा मुबारक साको अल्लाह दा कुरान मुबारक नबी दा फरमान मुबारक आको ना सुभान अल्लाह। सुबह दी नमाज अमीरुल मोमिनीन फारूक आजम पढ़े दे खड़न सफ़ा दे विचों अबू लोलो फारसी फिरोज नामी शख्स मजूसी सफ़ा को चरेंदा होया फारूक आजम दे उत्ते आके हमला आवर होया। जनाबे फारूक आजम दा पेट मुबारक चाक हो गया। सहाबा ने कपड़ा बद के पेट को महफूज करके इस जख्मी हालत के अंदर घर पहुंचाया गए। मुसल्ला इमामत हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह ताला ने संभालिया। जख्मी हालत के अंदर हजरत उमर घर पहुंचन हुण गशी तारी थी हुण पै गई है, जहर आलूद खंजर लगा पिया, पूरे वजूद के अंदर जार फैलन पै गई है। जेरे वेले वक्त करीब आवन लगे हजरत उमर ने अपने पुत्र को सदवाए अब्दुल्ला बिन उमर ने, ओ बेटा मैं को नजर दाई में जो अल्लाह ने मेरी शहादत वाली दुआ कबूल कर छोड़ी है, अल्लाह ने मेरी शहादत वाली तमन्ना पूरी फरमा छोड़ी है जो मेरे वजूद के अंदर जहर फैल दी पई है। जरा अबू लोलो फारसी मजूसी काफिर ने मेरे को खंजर मारा, उनकी वजह को मैं दुनिया छोड़न वाला। लेकिन मेरा बेटा मैं ते को एक कम जिम्मे लेना वन उम्मुल मोमिनीन दे कोल मुसलमाना दी अम्मा ईमान वाले दी अम्मा ईमान वाले दी अम्मा नमक हलाला दी अम्मा। मेरा भाई महबूब आलम साहब पादन अम्मा दी शान बयान करो। मैं एक ओ अम्मा है जेंदे मुतल्लिक तेरे अब्बे आखे तेरी अम्मा है, जेंदे मुतल्लिक तेरे फिरा आखे तेरी अम्मा है, जेंदे मुतल्लिक तेरे फिरावान रिश्तेदार ने आखे तेरी अम्मा है। अम्मा आयशा सिद्दीका ओ अम्मा है जेंदे मुतल्लिक अल्लाह फरमाया तेरी अम्मा है, अल्लाह फरमाया थोड़ी अम्मा है। उम्मुल मोमिनीन को न बनो और उन्हें को वन के मेरा सलाम भी पहुँचाओ तो मेरा पैगाम भी पहुँचाओ। सलाम पहुँचावन दे बाद पैगाम पहुँचावने जो मेरा अब्बा उमर पिया दे मैं दुनिया छोड़न वाला जामे शहादत नोश करन वाला। अगर अम्मा मेहरबानी चा करे जरे वेले मैं दुनिया छोड़ा मैं को दफन दी जहा नबी से दा रोज़ा मिल वने, क्योंकि ये नबी सैंदा रोज़ा अम्मा आयशा सिद्दीका दा ज़ाती मकान है। हाथ खड़ा करके आखो बेशक, ऊंची आवाज़ नाल आखो। जितना हुण आराम पे फरमांदे ना थोड़े मेरे आका इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम आराम पे फरमांदे ए अम्मा आयशा सिद्दीका दा ज़ाती हुजरा है।
ذاتی مکان ہے این واسطے اجازت ضروری ہے بولو نا بیٹے کو فرمائنے بیٹا ون اما کو آنکھوں میرا ابا عمر دنیا چھوڑن والے اگر مہربانی چا کرن میں جرے ویلے جام شہادت نوش کراں میں کو دفن دی جا نبی دا روزہ مل ونجے اللہ اکبر کیونکہ نبی پاک دے روزے پاک دے اندر 4 آدمی دی جا ہے ایک تا آمنہ دے لال آرام پہ فرمینن بیا نال ابو بکر صدیق آرام پہ فرمینن اور ایک جہاں دے وچ قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام آکے دفن ہونے اجا ایک جہاں بچ دیئے اگر اماں مہربانی چاہ کرے میں اتھیں دفن تھی پوواں حضرت عبداللہ بن عمر گیا بیٹھے ام المومنین دے کول اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول اما میرے ابے دائے پیغام ہے اما دے اکھائیں چوں آنسوں آگئن رو کے آدھیں او بیٹا اے جہاں تا میں اپنے واسطے رکھی ہوئی ہے جڑے ویلے دنیا چھوڑے ساں میں ای جہاں دے اندر دفن تھی ساں لیکن میں کو تیرے ابے عمر دا احسان یاد آن دے جے توجہ کی تھی بیٹھے ہو تو احسان سنے ہی بنیا جاگ دے بیٹھے ہو تو درود شریف پڑھو اما فرمائے دیئے اے جہاں تو میں اپنے واسطے رکھی ہوئی ہیں لیکن میں کو تیرے ابے عمر دا احسان یاد آن دے میں بھی چاہنیاں جو میں بھی قربانی دا مظاہرہ کرام اظہار دا جذبہ پیش کرام او احسان کیا ہے اما فرمائے دیئے میرے ہوتے ایک اوکھا وقت آئے منافقہ نے میرے ہوتے الزام لائے منافقہ نے میرے ہوتے بہتان لائے زنا دا بہتان لائے اللہ اکبر اتنے میں کو پیر بخاری دی گال یاد آ گئی ہے عطا اللہ شاہ بخاری فرمینی ہن الزام اون ویلے کیوں نہیں لگا جڑے ویلے ابو بکر صدیق دے گھر ہے الزام اج کیوں پیا لگ دے جڑے نبی دے گھر آ گئی توجہ ہے اللہ واسطے توجہ کرے سو الزام اون ویلے کیوں نہیں لگا حضرت عائشہ صدیقہ تے جڑے ویلے عائشہ صدیقہ ابو بکر صدیق دے گھر ہے اج الزام کیوں پیا لگ دے جڑے نبی دے گھر آئیے ایدی کیا وجہ ہے حضرت فرمینن دراصل عائشہ صدیقہ دا دشمن دراصل اور نبی دا دشمن ہے بولو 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 امی عائشہ صدیقہ دا دشمن دراصل اور نبی دا دشمن ہے عائشہ صدیقہ دے کردار کو داغدار کر کے نبی دی نبوت کو مجروح کرنا چاہندے نبی دی نبوت کو داغدار کرنا چاہندے کہ اون نبی دی گال کیویں منوں جن دی گھر والی دا اے حال ہے ہاں تا الزام ہاں تا بہتان آکھو بے شک اونچی آواز نال اما دیئے جو میں گھر بیٹھی ہم حضور صلی اللہ علیہ وسلم گھر تشریف گھنن تو میں جو کوئی گال کرنا چاہندی ہم حضور نے چہرہ انور بے پاسے پھیر چھوڑے بے رخی فرمائیے اما فرمائے دیئے جو میں پریشان تھی گیا جو آپ تا ہر ویلے مسکران دے مل دی ہن جیڑی گال پوچھا ہاں مسکرا کے جواب دے دیان آج ناراض کیوں ہیں اما فرمائے دیئے بس میرے پیران دے تلیاں میں چوں زمین نکلن پہ گئی ہے جو میں کو ہر پاسو اندھارا نظر دہا جو میرے قائد کیوں ناراض ہیں میرے نبی کیوں ناراض ہیں میرے مرشد کیوں ناراض ہیں میرے آقا کیوں ناراض ہیں ہفتے دے بعد مستح دی زبانی پتہ چلے جو منافقہ نے میرے ہوتے الزام لائے زنا دا بہتان لائے اما فرمائے دیئے میں کو اتنا بھی پتہ کہے نہا جو زنا ہوں دی کیا بلائے بولو تو صحیح میں تا اتنی پاک دامن ہم میں کو اتنا بھی پتہ کہے نہا جو زنا کیا بلا ہوں دے تے نبی سے ایک گالی میرے بارے سنی بیٹھے ہن تاہوں پریشانن تے ناراضگی دا اظہار فرمائے نے پیچھے اما آدھی ہے میں نبی سے دی خدمت اچھ گئیاں میں کہ آقا میں کوئی اجازت دیو میں اپنے پیکے ویندیاں اما عائشہ صدیقہ دے پیکے بھی تو عام نہن وہ بھی تو ابو بکر صدیق ہا آکو نا سبحان اللہ میں اپنے پیکے ویندیاں اما دا خیال ہے ہا چلو نبی سے تا ناراضن گھر ویساں پیکے ویساں ابے نا لوگ سکھ ونڈے ساں اما نا لوگ سکھ ونڈے ساں لیکن اما فرمے دیئے میں جرے ویلے گھر گئیاں پیکے گئیاں ابے کو بھی روندہ ڈٹھم اما کو بھی روندہ ڈٹھم
میں کہ یا اللہ یہ کیا قیامت برپا تھی گئی ہے، اتھا میرا نبی ناراض ہے، اتھا میرا ابا بھی پریشان ہے روندہ بیٹھے، اتھا میری اماں بھی رو رو کے بحال ہے۔ اللہ دے پیارے پیغمبر دی گھر والی مسلمانہ دی اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ مسلح اٹھیں دیئے، اپنے گھر دے کونے چوانج کے اللہ دی بارگاہ بھی دعائیں مانگ دیئے۔ او میرا اللہ، او میرا اللہ، حضرت یوسف تے بھی الزام لگے صفائی ہو گئی ہے، حضرت موسیٰ علیہ السلام تے الزام لگے صفائی ہو گئی ہے، حضرت مریم تے الزام لگے صفائی ہو گئی ہے۔ اللہ تیرے محبوب دی گھر والی بھی تیرے در تے آئی بیٹھی ہے، جب تک میرے کردار دی صفائی دا اعلان نہ تھی سی سر سجدے تو نہ اٹھے سا۔ اللہ مہربانی فرما، ضلع لیا والو، بستی شادو خان والو میں آدرانا اماں عائشہ صدیقہ ایک رات نہیں رونی، دو راتی نہیں رونی، 20 راتی نہیں رونی، 40 رات اماں عائشہ صدیقہ روندی رہ گئی ہے۔ جی میں اماں عائشہ پریشان ہے، ای میں آمنہ دے لال بھی پریشان ہیں، چونکہ عزت دا مسئلہ بڑا حساس ہوں دے، عزت دا مسئلہ بڑا حساس ہوں دے، اور عزت بھی آمنہ دے لال دی، عزت بھی دوئے جہانہ دے سردار دی۔ آمنہ دے لال پریشان ہیں، سویرے تھئیے آخری دیوار آپ نے میٹنگ سلوائیے، صحابہ کرام دا اجلاس سلوائے، آپ نے صحابہ کرام کو پوچھے، صحابہ لوگ جو میری گھر والی دے متعلق گالی کھڑے کریں کوڑے یا سچ؟ توجہ ہے، ایک صحابی اٹھی کھڑ دے، آدھے آمنہ دے لال جے میرے کو پوچھتے ہو جی میں تساں پاک ہو تھوڑا گھر والے ہمیں پاک ہے، آکو بے شک، اونچی آواز نہ، جی میں تساں پاک ہو تھوڑا گھر والے بھی، ہاتھ کھڑا کر کے آکو بے شک، آمنہ دے لال پاک، آکو بے شک، اور میں تا دہ لوگو آمنہ دے لال پاک، آپ دا کھاونا بھی پاک، آپ دا پیونا بھی پاک، آپ دا سمنا بھی پاک، آپ دا جاگڑا بھی پاک، آپ دا سلام بھی پاک، آپ دا قیام بھی پاک، آپ دا چہرہ بھی پاک، آپ دا زلفاں بھی پاک، آپ دی قد و قامت و جسامت بھی پاک، آپ دا لباس بھی پاک، آپ دے یار بھی پاک، آپ دی اہل بیت بھی پاک، آپ دا مکہ بھی پاک، آپ دا مدینہ بھی پاک، آپ دا سینہ بھی پاک، تے آپ دا پسینہ بھی پاک۔ صحابی رسول اٹھی کھڑ دے، آدھے آمنہ دے لال جی میں تساں پاک ہو تھوڑا گھر والا بھی پاک ہیں۔ بیا صحابی اٹھی کھڑ دے، آدھے آمنہ دے لال میرا ایمان ہے تھوڑے وجود پاک تے گندی مکھی نہیں بہ سکتی، گھر والی بھی گندی نہیں ہو سکتی۔ سچا کس بولو تا، سچا کس؟ بیا صحابی اٹھی کھڑ دے، آدھے آقا عقیدہ میرا بھی یو ہے، ایمان میرا بھی یو ہے، جو تساں بھی پاک ہو تھوڑا گھر والا بھی پاک ہیں، لیکن تھوڑا کو گھر والے دی کمی تو کوئی نہیں، بیاں بھی تو بیویاں ہیں پیاں جی۔ اگر عائشہ صدیقہ دی وجہ کو اگر پریشان تھی نہیں پے ہو تو بس فارغ کر دیو، یہ گال تھائیے چونڈی حضرت عمر بیٹھا ہا اٹھی کھڑے، روندہ ہویا اٹھی کھڑے، آدھے آقا سارے دا گالی سنے ہوئے میں غریب دی گال بھی سن گنو۔ تو ساں مولوی صاحب تو ہونے آ کے قرآن و سنت دی گل، یہ جیڑی گال بیٹھا کرے نا علماء کو پوچھو این مسئلے چ قرآن آئے، میں سنوے نا اللہ دا قرآن، توجہ مارکا۔ آدھے حضرت عمر اٹھی کھڑے، آدھے آقا سارے صحابہ دا گالی سنے ہوئے کہیں کچھ جا کے لیکن میں غریب دی گال بھی سن گنو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے عمر بیان کر، تیری تجویز کو تو اللہ قرآن بنے داران دے، بولو تو صحیح، تیرے مشورے کو تو اللہ قرآن بنے داران دے، تو بیان کر۔ حضرت عمر آدھے آقا میں کو اے دسو جو اماں عائشہ صدیقہ کو تھواری گھر والی بڑھامن والا کون ہے؟ کون ہے بھائی؟ ہاتھ کھڑا کر کے آکو، ہاتھ کھڑا کر کے ڈنگا تھا تو سے بعد ننگا ہاتھ اللہ بعد ڈنگا تھی سی۔ جزاک اللہ جزاک اللہ۔ میں یہ پوچھنا جو اماں عائشہ صدیقہ کو تھوڑی بیوی بناون والا کون ہے؟ اماں عائشہ صدیقہ کو تھوڑی عزت حرم بناون والا کون ہے؟ اماں عائشہ صدیقہ کو تھوڑے واسطے اے رشتہ منتخب کرن والا کون ہے؟
آمنہ دے لال نے زبان مبارک نال جواب نہیں دیتا، میں انگلی دا اشارہ فرمائے آسمان دی طرف، کہیں چنے اونچی آواز نال، ذرا اونچی آواز نال، بس حضرت آقا انعامدار صلی اللہ علیہ وسلم دا اشارہ میں آسمان دے اٹھے، پرویت فاروق اعظم ہے حضرت عمر میں نیامی چو تلوار کو کٹ کے میں تلوار کو لہرا کے فرمایا آقا تھوڑا فیصلہ تھوڑی انگلی نے کر چھوڑے، ہن عائشہ صدیقہ دے دشمن کو میری تلوار دے حوالے کرو، ہن عائشہ صدیقہ دے دشمن کو میری تلوار دے حوالے کرو، اور میں ادرانا فاروق اعظم دی تلوار روز ازل تو منافقین دی دشمن ہے، بولو بولو بولو، فاروق اعظم دی تلوار روز ازل تو منافقین دی دشمن ہے، میں تلوار لہرا کے فرمایا آقا عائشہ صدیقہ دے دشمن کو میری تلوار دے حوالے کرو، جائے خدا نے رشتہ چنے کڈھن دا اختیار بھی اون کو ہو سکدے، بیا کہ کو ہو سکدے جب منتخب کرنے والا اللہ ہے، کون ہے بھائی؟ اونچی آواز نال، بس مجلس برخاست ہو گئی ہے۔ آپ نے فرمایا عمر تین جڑی تجویز دیتی ہے نا میرے سارے دل دے بوجھ ختم تھی گئے، آخو نا سبحان اللہ۔ صحابہ اپنے اپنے فرائض منصبی تے چلے گئے، اپنے کمہ تے چلے گئے، تے آمنہ دے لال ساغریں پہنچ گئے جتنا اماں عائشہ صدیقہ پہلے گئی ہوئی ہے، دروازے تے آواز دیتی نے کون؟ فرمایا آنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں نبی تارے دروازے تے آکھنا افتح الباب، دروازہ کھولو، اللہ دے پیارے پیغمبر جڑے ویلے اندر وینن آپ دی سس مل دیئے، اماں عائشہ صدیقہ دی والدہ مل دیئے، دعا سلام کلام دے بعد سب تو پہلے آمنہ دے لال نے فرمایا میری عائشہ کتھاں ہیں؟ پریشان تہن، آخر 40 راتاں گزر گئے، اماں دیئے آمنہ دے لال ایتا 40 راتاں تھی گئے، نہ کچھ کھان دیئے نہ کچھ پین دیئے نہ کوئی گال بات کریں دیئے، رو رو کے بحالے بس مسلح تے اللہ دی بارگاہ دعائیں بیٹھی منگ دیئے، کمزور تھی گئی ہے، نحیف تھی گئی ہے، اللہ دے پیارے پیغمبر جڑے ویلے اماں عائشہ صدیقہ دے قریب بیٹھن آپ فرمائیں عائشہ کوئی گال آکھنا چاہ دیو تو آکھو، کوئی گال آکھنا چاہ دیو، اماں عائشہ کو فرمائے نبی سہیں میں منافقہ نہ گالے میں سونا یا تیرے بیٹے دی اولاد دی روحانی اولاد صحابہ دا گالے بھی سونا یا تیری بھی سندہ، تیری بھی سندہ، جو اے جو حالات چل دے پہن کوڑے سچے۔ اماں عائشہ جواب دے دی آمنہ دے لال میں تو کوئی یوں جواب دے سا جڑا جواب حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتروں کو دیتا ہے، قال انما اشکو بثی و حزنی الاللہ، میں اپنے سارے دل دے حالات میں اپنے سارے دل دے آرزوان اللہ کو سنائی بیٹھیاں، اماں عائشہ دیئے میں سارا دعائیں اللہ دی بارگاہ وچ اللہ دی عدالت دے اندر سپریم کورٹ دے اندر ریٹ دائر کیتی بیٹھیاں، اللہ دے فیصلے دی منتظر رہاں، دیکھا اللہ والوں کیا جواب آندے، حقنا سبحان اللہ۔ اللہ دے محبوب نے فرمایا عائشہ تو بھی اللہ دے فیصلے دی منتظر رہیں، میں نبی بھی اللہ دے فیصلے دا منتظر رہاں، اور تیرے روحانی بیٹے عمر بن خطاب نے بھی یہ رائے دیتی ہے، یہ مشورہ دیتے، بس تھوڑی دیر گزریے میرے دیکھو تھوڑی دیر گزریے اللہ دے محبوب نے انہیں کالی کملی مبارک چاپاتی ہے، آپ دے چہرے انور تے پسینہ آون پائے گئے، اے وحی دی علامت ہے، جرے ویلے وحی آویا باہمیں سخت سردی ہویا نبی پسینہ پسینہ تھی وینیان، وحی دا بڑا بوجھ ہوں دہا، آمنہ دے لال جرے ویلے اپنی کالی کملی مبارک پاتی ہے، اماں فرمین دی ہے میں سمجھ گئیاں جو اللہ دا ٹیلی فون نمبر مل گئے، بولو تو صحیح، میں سمجھ گئیاں جو اللہ دا ٹیلی فون نمبر مل گئے، اللہ نال گال بات شروع تھی گئی ہے، بس میں این سوچ بچار دے اندر ہم دیکھاں فیصلہ میرے آکی چوندے یا میرے مخالفان دے آکی چوندے، تھوڑی دیر گزری ہے جرے ویلے وحی دا سلسلہ ختم تھے، آمنہ دے لال نے آپ نے جرے ویلے اپنے چہرے انور تو کپڑا لہائے، آپ دا چہرہ انور ایمیں چمک دا ہاں جی میں بادنا دیا گھٹاما میں چورمی دا چند چمک دا ہوئے نظر آن دے، آپ دا چہرہ انور چمک دے، آپ دے چہرے تے خوشی دیا سارن، سب تو پہلے آمنہ دے لال نے فرمایا عائشہ مبارک ہوئی،
عائشہ مبارک ہوئی اللہ نے ڈگری تیرے حق چ دے دیتی ہے، اللہ نے فیصلہ تیرے حق چ دے دیتے، اللہ نے قرآن تیرے حق چ نازل فرمائے۔ آکو سبحان اللہ، اچھی آواز نہ رکھو نا، سبحان اللہ۔ اما فرمائیں میں سوچن پہ گئیاں شاید کوئی ہکڑو ایتا میرے حقی چاہ گیاں ہوسن، لیکن ایتا پتہ کوئی نہ جو اللہ ایڈی کرم نوازی فرمائیے جو میرے برات واسطے میرے کردار دی صفائی واسطے پوری صورت نور نازل کر دیتی اللہ پاک نے۔ اللہ اما پوچھ دیئے آمنہ دلال جڑا فیصلہ نازل تھے وہ میں کو سنواؤ تو صحیح، تو آپ کو سناما بولو تو صحیح۔ سارے ایک مول سے بے وعدے گھیو پلائی بیٹھے جو میں تو سناما، توجہ مار کا سناما چاہ بولو تو صحیح۔ اما ایسا پوچھ دیئے آمنہ دلال وہ فیصلہ سنواؤ تو صحیح جڑا فیصلہ میرے آقی چاہے، اور میں تو آپ کو سناونا چاہنا۔ اللہ دا قرآن آیا الخبیثات للخبیثین، میرے زور لامن تو صدقے تو چپ تو بھی صدقے۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون۔ اللہ نے قانون نازل فرمایا، ضابطہ نازل فرمایا، گندے کردار والی عورت گندے کردار والے مرد واسطے، پاک دامن مرد پاک دامن عورت واسطے، پاک دامن عورت پاک دامن مرد واسطے فیصلہ تو ہو گیا، بولو فیصلہ تھا، ان ضابطے دی وچوں فیصلہ تو ہو گیا، لیکن اللہ نے اور وضاحت کر دیتی ہے تاکہ گال کوئی مبہم نہ راوے۔ اللہ پاک نے فرمایا اولئک مبرؤون مما یقولون، اللہ نے فرمایا او میرے محبوب میرے کالی کملی والے یارا، جنہ لوگاں نے جنہ بدبختاں نے عائشہ صدیقہ دے کردار کو داغدار کرن دا منصوبہ بنایا، جنہ لوگاں نے تاری عزت دے ہوتے الزام لایا، بہتان لایا، میں اللہ عرش معلیٰ تے گرج گرج کے اعلان پیا کرینا کہ جنتی حور دا اتنا کردار پاک نہیں جتنا عائشہ صدیقہ دا کردار پاک اور بے داغ ہے۔ سچ ہے بولو تو صحیح، سچ ہے۔ اتنا جنتی حور دا اتنا کردار پاک نہیں جتنا فرمایا عائشہ صدیقہ دا کردار پاک اور بے داغ ہے۔ حقو بے شک اتھائی میرا پیر بخاری بول پوندے عطا اللہ شاہ بخاری آدھے یار الزام لاؤن والے لیندے رانن صفائیں بھی ہوندے رانن، لیکن یہ عجیب گل ہے الزام یوسف تے بھی لگے، الزام حضرت موسیٰ تے بھی لگے، الزام حضرت مریم تے بھی لگے، الزام حضرت اما عائشہ صدیقہ تے بھی لگے، لیکن فرق ہے حضرت یوسف تے الزام لگے، الزام بھی فرش تے لگے، صفائی بھی فرش تے ہوئیے، حضرت موسیٰ علیہ السلام تے الزام لگے، الزام بھی فرش تے لگے، صفائی بھی فرش تے ہوئیے، حضرت مریم تے الزام لگے، الزام بھی فرش تے لگے، صفائی بھی فرش تے ہوئیے، لیکن عائشہ تیرے مقدر تو قربان ونجا، عائشہ تیری عظمت تو قربان ونجا، الزام تا فرش تے لگے لیکن صفائی عرش تو آئیے۔ صفائی کتوں آئیے؟ ہاتھ کھڑا کر کے آکھو، اور پھر میں کیوں نہ آکھاں تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی۔ اما عائشہ صدیقہ دے عظمت دے شعر ہیں میں وہ سناونا چاہنا۔ تیری پاکیزگی پر امی عائشہ تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی، تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی، خدائے لم یزل کا اللہ واسطے توجہ، خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا، خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا، مبارک ہیں وہ لب بولو بولو
مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا، مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا۔ اگلا شعر بڑا قیمتی ہے، رسول اللہ نے رکھا ہے صدیق کا لقب تیرا، رسول اللہ نے رکھا ہے صدیق کا لقب تیرا، فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا، فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا، شرف تیرے دوپٹے نے، او امی عائشہ تیری عظمت تو قربان، شرف تیرے دوپٹے نے یہ جنگ بدر میں پایا، کہ اسے پرچم بنا کر رحمت عالم نے لہرایا، کہ اسے پرچم بنا کر رحمت عالم نے لہرایا، تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا، تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا، کہ بساط ارض پر ٹکڑا یہی ہے باغ جنت کا۔ آکھو بے شک نبی سے اندر روزہ جنت ہے یا نہیں؟ جیڑے آدھو نبی سے اندر روزہ جنت ہے اور جنت تو بھی اعلیٰ ہے، ہاتھ کھڑا کرو میں پتہ لگا۔ نبی سے بھی جنت تو اعلیٰ مقام دے اندر تے بیا نال کون ستا ہوئے؟ ابو بکر بھی جنت تو اعلیٰ مقام دے اندر، حضرت عمر بھی، بولو تو صحیح، توجہ ہے مارکا، تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا، کہ بساط ارض پر ٹکڑا یہی ہے باغ جنت کا۔ جنت کا ٹکڑا کیوں؟ اسی میں رحمت للعالمین رہتے تھے رہتے ہیں، اسی میں رحمت للعالمین رہتے تھے رہتے ہیں، تیرا حجرہ ہے جس کو گنبد خضرا بھی کہتے ہیں، حشر کے دن سرور کونین یہاں سے اٹھیں گے مگر تنہا نہیں اٹھیں گے، ماں شیخین اٹھیں گے مگر تنہا نہیں اٹھیں گے، ماں شیخین اٹھیں گے، آمنہ دلال درمیانی چوسن سجیوں ابو بکر کھبیوں عمر و سیاہ کو سبحان اللہ۔ تو یہ گال حضرت عمر آکھئے بیٹا اجازت گھنو جو میں دنیا چھوڑن والا، جیڑا وہ خنجر لگا پہ اس مجوسی کافر بیمان دا، میں کو نظر دے جو اللہ نے میری وہ شہادت والی تمنا پوری کر چھوڑیے، میں چاہنا جو میں کو جڑا دفن دی جاہ ملے نبی دا روزہ ملے، تے جاہ جڑی ملیے وہ نبی دا روزہ ملے، اور نبی دا روزہ جنت بھی اعلیٰ ہے۔ آنکھو بے شک مولوی صاحب تو اپنے متعلق فکر کر، پتہ نہیں تیرا میرا خاتمہ کیویں ہوں دے، خان صاحب، ملک صاحب، چودھری صاحب، نواب صاحب تو اپنے متعلق فکر کر، پتہ نہیں تیرا میرا خاتمہ کیویں ہوں دے، یہ تو وہ لوگ ہیں جڑا ہونے نال جنت اچ اعلیٰ مقام اچ آرام پہ کریں۔ مار کر راضی بیٹھو، بولو تو صحیح۔ مختصر جی نظم بھائی جوید صاحب تک سنے سی، وال محمد نواز بلوچ صاحب ڈاڑی بہترین جوڑی حضرت کمتر صاحب دا ناتاں پڑھ دیں، دل خوش تھی ویندے، بات انشاءاللہ حضرت قاری صاحب دا بیان ہو سی، لیکن تسا حضرات انہیں حضرات دے نظمیں سنو تے خدمت بھی کرو۔ کیتی تیاری سیدا سفر دی، کیتی تیاری سیدا سفر دی، کیتی تیاری سیدا سفر دی، کیتی تیاری سیدا سفر دے، کیتی تیاری سیدا سفر دے، شان خیر ہووے نانے دے گھر دے، کیتی تیاری سیدا سفر دے، کیتی تیاری
سیدہ سفر دے کے تے تیاری راوے سلامت روزے دمنظر آکھو آمین یعنی بلند آواز کو سبحان اللہ راوے سلامت روزے دمنظر اللہ اکبر اللہ اکبر سجدے پہ جوڑیں صدیق عمر دے سجدے پہ جوڑیں صدیق عمر دے سجدے پہ جوڑیں صدیق عمر دے کیتے تیاری سیدہ سفر دے کیتے تیاری ول حسین نو پہ روکن صحابہ ول حسین نو پہ روکن صحابہ دھوکے باز کوفی ونجنا شہزادہ دھوکے باز کوفی ونجنا شہزادہ ساکوں تلگ دے پئی ہیں ساکوں تلگ دے پئی ہیں چالے کفر دین ساکوں تلگ دے پئی ہیں چالے کفر دے کیتی تیاری سیدہ سفر دین کیتی تیاری سانے شہادتوں الغمد بولے ہائے ہائے نہ تو کرے نوال کھولے ہائے ہائے نہ تو کرے ہائے ہائے نہ تو کرے نوال کھولے راوے تو خیمیاں وچ قرآن پڑھے دی راوے تو خیمیاں وچ قرآن پڑھے دی کیتے تیاری سیدہ سفر دے کیتے تیاری طیب و کامیاب کامران حسین جنت دمن بڑا مہمان حسین جنت دمن بڑا مہمان حسین جنت دمن بڑا مہمان حسین جنتی سارے جنتی سارے اولاد دردی جنتی سارے اولاد دردی کیتی تیاری سیدہ سفر دین شال خیر ہوئے نانے دگھر دی کیتی تیاری سیدہ سفر دین کیتی تیاری ٹھیک ہے چند اشعار شان صحابہ اور چند اشعار نواسیاں دی تاریخ اچھی کر کے محبت نال سارے آخو سبحان اللہ محبت نال پڑھو سبحان اللہ اے جنتی صحابہ سارے جنتی او فرمایا ذات الہی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی جنت بناؤن والے رب نے جنت بناؤن والے رب نے جنت صحابہ لئی بنائی جنتی صحابہ سارے جنتی فرمایا ذات الہی جنت بناؤن والے رب نے جنت
बनाने वाले रब ने जन्नत साहबा ले बनाई जन्नत साहबा सारे जन्नती फरमाया साथ इलाही कुर्बानी जड़ी दितने साहबा ने केड़ी कुर्बानी जड़ी कीती ने साहबा ने केड़ी तामील जड़ी कीती ने साहबा ने केड़ी तामील जड़ी कीती ने साहबा ने हाथ तोड़ निभा के लाया जारियां तोड़ निभा के लाया जारियां तोड़ निभा के लाया तोड़ निभा के लाया जारियां जान भावे सूली ते चढ़ाई जन्नत साहबा सारे जन्नती फरमाया साथ इलाही बेशक राशे दून सहाबा कुरान पाक दा हवाला ओए मोहब्बत नाल उच्ची करके बेशक राशे दून सहाबा मुल मुफले होन सहाबा मुल मुफले होन सहाबा इया है हिन खेती सरकार दियो खेती सरकार दी इया है मुनाफा दे कमाई जन्नत साहबा सारे जन्नती फरमाया साथ इलाही नफरी का रूम इरातई जरा मोहब्बत नाल ओए चीन नफरी का रूम इरातई कर दे जिहाद हिंदुस्तान कर दे जिहाद हिंदुस्तान यहाँ कलमा पढ़ाया है हुजूर दा कलमा पढ़ाया है हुजूर दा शम्मत तौहीद दी जला